نعرہ تکبیر، تاج و تخت ختم نبوت، مصطفیٰ کا ہم سفر، مصطفیٰ کا ہم سفر، گلی گلی نگر نگر، گلی گلی نگر نگر، جامع القرآن ہے، جامع القرآن ہے، نگر نگر کلی کلی، نگر نگر کلی کلی، خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے، خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے، خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے، خدا دے دین نو دنیا تے لکھاں بھلیاں تے بھٹکاں رہایا صحابہ نے، خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے، خدا دے دین نو دنیا لہو مکے دے بازاراں دے وچ چلدا رہا کہندا، لہو مکے دیاں گلیاں دے وچ چلدا رہا کہندا، بدن بھکدے انگاراں دے اُتے جلدا رہا کہندا، کیڑا صدمہ بنا سہی تے جو نہیں چاہیا صحابہ نے، کیڑا صدمہ بنا سہی تے جو نہیں چاہیا صحابہ نے، کیڑا صدمہ بنا سہی تے وزیر عرشاں تے ہندو تے فرشاں تے ہندو، جبریل امین علیہ السلام ہے کہ نہیں ہے بھئی، اور نیچے سیدنا ابوبکر صدیق عمر فاروق رضی اللہ تعالی عنہ، وزیر عرشاں تے ہندو تے فرشاں تے ہندو، اے رہنے نال آقا دے تو بھاوے مٹی تے بھاوے رو، اے رہنے نال مدنی دے تو بھاوے مٹی تے بھاوے رو، جہاں تے پرچ میں توحید لہرایا صحابہ نے، جہاں تے پرچ میں توحید لہرایا صحابہ نے، جہاں تے پرچ میں تو لکھاں بھلیاں اتے بھٹکاں رہلایا صحابہ نے، خدا دے دین نو دنیا تے بالآخر ظالماں نو حق پرستی کے سکھائی ہے، بالآخر ظالماں نو حق پرستی کے سکھائی ہے، مقابل کفر دے ہر موڑ تے رت کے بہائی ہے، او کیڑا بھار ہا جیڑا نہیں چاہیا صحابہ نے، او کیڑا بھار ہا جیڑا، او کیڑا بھار ہا جیڑا نہیں چاہیا صحابہ نے، او کیڑا بھار ہا جیڑا نہیں چاہیا صحابہ نے، او کیڑا بھار ہا جیڑا لکھاں بھلیاں اتے بھٹکاں رہلایا
صحابہ نے خدا دے دین نو دنیا تے خلافت وچ رہے لوگاں دیاں مزدوریاں کردے خلافت وچ رہے لوگاں دیاں مزدوریاں کردے ادھی راتی بیواد گھر پانی رہے پردے مدینے وچ کیڑا بنگلہ بنوایا صحابہ نے مدینے وچ کیڑا بنگلہ مدینے وچ محل کیڑا بنوایا صحابہ نے لکھاں بھولیاں اتے بھٹکاں نو رہلایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو او دشمن صحابہ بول ذرا تجھے کیوں انکار صحابہ کا او دشمن صحابہ بول ذرا تجھے کیوں انکار صحابہ کا ہر حال میں تم سے پوچھے گا یہ تابعدار صحابہ کا میری جان صحابہ کے حق میں ایمان صحابہ کے حق میں ارمان صحابہ کے حق میں دنیا کے سارے غیرت مند انسان صحابہ کے حق میں گلشن کی بہار صحابہ ہے روشن مینار صحابہ ہے مطلع انوار صحابہ ہے محبوب غفار صحابہ ہے سنیوں کے دل کی دھڑکن کا ہر وقت قرار صحابہ ہے کفار کی نمتی رگ رگ پہ چلتی تلوار صحابہ ہے صادق اور امین صحابہ ہے حسن میں حسین صحابہ ہے وہ دیکھ لو آج بھی روزے بے روزے کے مکین صحابہ مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر با صحابہ با صحابہ با صحابہ اج اسلام تے صدیق دا قرضہ بقایا ہے اج اسلام تے صدیق دا قرضہ بقایا ہے دیتا جس نے ہتھی اس آخری ضامن دسایا ہے وصولی دان مقصد نہ لکھوایا صحابہ نے وصولی دان مقصد نہ لکھوایا صحابہ نے لکھاں بھولیاں اتے بھٹکاں نو رہلایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین